الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا صدق الله مولانا العظيم فقال الله تبارك وتعالى في شان حبيبي مخبرا وامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين جاون ساڈے ویڑے جدے دل دی یہ تمنا ہے کہ سرکار میرے ویڑے آ بس او پڑھے جاون ساڈے ویڑے ایو منگدا میں دعا بیٹھا جاون ساڈے ویڑے مل کے پڑھو جاون ساڈے ویڑے
نہ لنگنا اس رستے نہ لنگنا اس رستے تائیوں گھر میں سجائی بیٹھا جاون ساڈے ویڑے اللہ جل جلالہ دی حمد و ثنا تو بعد نبی کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ اقدس دے اندر درود و سلام دا نذرانہ عقیدت پیش کرن تو بعد اج دی اے روحانی وجدانی ایمانی محفل پاک دا اہتمام جناب ڈاکٹر محمد میاں خان نے اپنے بیٹے نو ایک سفر دے اندر جیڑا کہ سفر محنت مزدوری دا سفر ہے او دے اندر بھیجن دی خوشی دے اندر پہلے اپنے کریم آقا دی خوشی دا اہتمام کیتا ہے کیوں کہ جنوں جے دے نال محبت ہوندی ہے او دا ذکر بھی چوکھا کردا ہے من حب شیئا اکثر ذکرہ فرمایا جنوں جے دے نال محبت ہوندی او ذکر بھی چوکھا کردا ہے اسی اپنے کملی والے محبوب نال اتنی محبت کرنے ہیں مکان دی نی رکھنی ہوئے تاوی میلاد مصطفیٰ کرنے ہیں پتر دی شادی کرنی ہوئے تاوی میلاد مصطفیٰ کرنے ہیں اگر کسی نو بھیجنا ہوئے تاوی میلاد مصطفیٰ کرنے ہیں کیوں کرنے ہیں کہ اپنے کریم آقا دے ذکر دے نال برکتاں پیدا ہوندی ہیں سامعین محترم میرا یہ موضوع نہیں مزدور دی عظمت ایویں چند ایک میں مزدور دیاں گلاں سناواں گا پھر میلاد مصطفیٰ بیان کراں گا مزدور دی عظمت کی ہے تے مزدور دی شان کی ہے تے مزدور دا مقام کی ہے جڑا تیرے تے میرے آقا نے دسیا ہے تسی تو یار نیڑے نیڑے ہو آندا کچھ ہی نہیں ہے مطلب سردی لگے تو پھر مینوں تسی تو نہ چھڈو یار مینوں نیڑے نیڑے آ جاؤ ایک تو فیل ہی بیٹھا رہے کی دب گیا وہ بھی ٹور گیا قریب آؤ انشاءاللہ بڑا مزہ آئے گا میں تہاڈی شان ہی دسن لگا وا مزدور دی عظمت کی ہے تے مزدور دی شان کی بھی یہ تے تسی سننے ہی آئے ہو نا کہ محنت مزدوری کرنا انبیاء دی سنت ہے کی بلا تسی بولو گے نا تے مینوں انشاءاللہ پتہ لگے گا بھی تسی جاگ رہے ہو ملک صاحب تشریف لے آؤ ایتھے آ جڑے باہر آگ سیکدے بیٹھے ہو بھی آ جاؤ ایتھے تسی میلاد وچ بہو ایتھے میلاد وچ آؤ سارے جنے عبد الخالق خاکی صاحب بھی تشریف لے آ میں اللہ نے محبوب صلی اللہ تعالی وسلم دی حدیث پاک ہے اے مزدوری کرنا انبیاء دی سنت ہے میرے کریم آقا نے فرمایا من طلب الدنیا حلالا
جیڑا بندہ بھئی اتنے بہ تیرے تے برکتاں پین گیا نا بھائی، اتنے آ نا میرے سامنے آ، تینوں ہی تو تقریر سناونی ہے، بے مزدوری کرنی کیویں؟ اتنے بہ شاباش، تسی بھی آ جاؤ بھائی، تے بیلی سجن بھی آ جاؤ، تانوں پاڑا نہیں چمڑدا، حضور دی محفل وچ آؤ، تشریف لے آؤ۔ اسامہ صاحب بھی تشریف لے، حافظ اسامہ صاحب بھی تشریف لے، ماشاءاللہ۔ گھر والے تے ہونے چاہیے نا جی سارے۔ چلو فرمایا جیڑا مزدوری کرن واسطے جاندا ہے، من طلب الدنیا حلالا، تقریر میری شروع ہے، فرمایا حلال دنیا نو طلب کرن واسطے جاندا ہے، محنت مزدوری کرن واسطے جاندا ہے، باویں گھر وچ ہوے، باویں گھر تو باہر ہوے، باویں باہرلے ملک وچ ہوے، جتے بھی ہوے، مزدوری کرن واسطے۔ استعفافا من المسالتی، تے مزدوری کس واسطے کردا یار مینوں ہاتھ نہ پھیلانا پوے، لوگاں کولوں منگنا نہ پوے، مینوں بھیک منگا نہ بنا، در در تے مینوں منگنا نہ پوے، تے مزدوری کردا پیاں واں، تے مزدوری کر کے حلال دی روزی کماواں گا، تے فرما جدو قیامت والے دن رب دے سامنے پیش ہونا ہے کہ نہیں ہونا؟ سنو میرے آقا دی حدیث، اللہ دے پیارے محبوب نے فرمایا جدو رب دے سامنے پیش ہوئے گا، او دا چہرہ ایویں چمکدا ہوئے گا جی میں 14ویں رات دا چند چمکدا ہوئے گا، تے فرمایا جیڑا ہیری پھیری کر کے کمائے گا، ڈاکہ مارے گا، چوری کرے گا، انج روزی نو طلب کرے گا، تے اللہ دے پیارے محبوب نے فرمایا جدو رب دی بارگاہ وچ ہوے گا تے رب اونوں رحمت دی نظر نال نہیں ویکھے گا، ویکھے گا اونوں جیڑا محنت مزدوری حق حلال دی کرن والا۔ قربان جائیے اللہ دے نبیوں نے کی کام کیتے نا، آؤ تانوں اج دسیے نبیوں نے کیویں مزدوری کی۔ اللہ دے نبی حضرت داؤد علیہ الصلوۃ والسلام پتہ ہے تانوں بادشاہ سن، نبی ہوندا ہی بادشاہ ہے۔ اللہ دے نبی حضرت داؤد علیہ الصلوۃ والسلام بادشاہ سن، حکومت چلاندے آئے، تے شام دے ٹائم یا 12 بجے جس ٹائم اللہ دے نبی دا دل کرنا گھر جانا تے لباس بدل لینا، تے لباس بدل کے نا تے بازار دے وچ پھردا ہونا، تے لوگاں کولوں پوچھنا لوگو دسو تہاڈا حکمران کہو جہا ہے، تہاڈا بادشاہ کہو جہا ہے؟ اللہ اللہ قربان جاواں، اللہ دے نبی نے پوچھنا تے لوگاں نے کہنا ساڈا بادشاہ بڑا اچھا بھی ہے، اللہ دا نبی بھی ہے، بڑا اچھا ہے۔ لوگاں نوں پوچھنا، لوگ دس دے نے نکراں دے اندر، بازاراں دے اندر، ریڑی والیاں کولوں پوچھنا، دکان والیاں کولوں پوچھنا، جا کے اوے دسو تہاڈا بادشاہ کیوں جہا ہے؟ لے ہن بادشاہ دے مگر تے 3-4 گڈیاں ہوندیاں نے، پوچھے کہ کسے مزدور کولوں۔ آ میڈیا تے ہن تسی بھی سنتے رہندے ہو، کیوں جی؟ وہ اگے کرتے ہی میک اگے چلاندا، دس کیویں نظام کوئی تبدیلی آئی ہے؟ کوئی تبدیلی آئی ہے؟ اور میڈیا والے پوچھتے پھرتے ہوندے نے کوئی تبدیلی آئی ہے؟ کہ جڑے اکے سڑے ہوندے نے آندے نے بس یہو جی تبدیلی ہے تے پھر رہنی نہیں۔ او بھائی بادشاہ خود بھیس بدل کے مخلوق کولوں پوچھدے ہیں رب دی، دس تیرا حکمران کے ہو جائے، تیرا بادشاہ کے ہو جائے۔ اللہ اللہ قربان جاواں اللہ دے نبی
عدل والے اینی محبت والے پیار والے لوگوں کو پوچھنا لوگوں نے دسنا اللہ نے ایک دن فرمایا جبریل جی رب جلیل فرمایا جا میرے نبی دیاں شاناں بڑیاں نے مقام بڑائے عظمت بڑی ہے لوگ خوش نے پر تو انج کر ایک چوک پہ کھڑا ہو جا تیرے کولوں بھی میرا نبی پوچھے گا جبریل بندیاں والے لباس وچ آیا بھائی بشری لباس پہن ہے نوریاں دا سردار پر آیا بشری لباس پہن چوک دے وچ کھلوتا ہے چوک دے وچ کھلوتا ہے جبریل توجہ کریا جے اے موضوع بڑا قیمتی میں تیار کیتا ہے تے جمعے تے بھی تانوں سناونا ہاں میں تے اج مڑ محفل میلاد وچ انشاءاللہ میلاد بھی ہوے گا اے بھی میلاد ہی حضور دے فرمان میں اللہ اللہ قربان جاواں جبریل کھڑوتے لے اللہ دے نبی حضرت داؤد علیہ السلام آئے آ کے پوچھیا دس بھائی تیرا بادشاہ کی ہو گیا جبریل آکھدا ہے بالکل صحیح ہے سارا نظام صحیح چل رہا ہے پر ایک کم صحیح نہیں بڑے حیران ہوئے بھی ایک کام کی صحیح نہیں ہے بھائی کہنے لگا جی ایک کام صحیح نہیں جیڑا تسی بیت المال دے وچوں خرچہ کردے ہو نا آ جیڑا حکومت دا خزانہ ہوندا ہے سارے تنخواہ لیندے نہیں دے وچ آ جڑا بیت المال ہے نا ان دے وچ تسی بیوی تے بچیاں دا پیٹ پال دے ہو اے نہیں گل صحیح اللہ دے نبی بڑے حیران ہوئے بھی میری بیویاں نے بچے نے گزارا کیویں ہوئے گا میں حکومت چلاواں گا یا دکان چلاواں گا کی نظام بنے گا اللہ اللہ قربان جاواں حضرت داؤد علیہ السلام رون لگ پے اللہ دا نبی روندا پیا رو رو کے عرض کردا ہے مولا میری بیوی بھی ہے بچے بھی لے انہوں نے کھانا بھی کھانا ہے لباس بھی پہننا ہے میں کی کاروبار کراں کی دکان چلاواں آواز آئی او پیارے داؤد رو لئی ایک کام کر لے تو کام کرے گا میں برکت پا دیواں گا تو کام کرے میں برکت پا یا اللہ کی کام کراں فرمایا میرے پیارے نبی جی اللہ فرمایا لوہے نو ہاتھ لانا تیرا کم میں مٹی طرح نرم کر دینا میں پروردگار دا کم اللہ دے نبی حضرت داؤد علیہ السلام نے انج کر کے لوہے نو ہاتھ لایا تے او مٹی طرح ہو گیا حالانکہ لوہا آگ نال پگھلایا جاندہ ہے لوہے نو پگھلان واسطے پانی بنان واسطے بڑی محنت ہوندی ہے پر اللہ دے نبی داؤد علیہ السلام نے انج کر کے ہاتھ لایا جیدے موڑے نے مردہ جانے لویا فرمایا یا اللہ کام کی کرا لوہے تر موم ہو گیا ہے فرمایا لوہے دیاں وردیاں بنانیاں شروع کر دیا جیکٹاں جنہاں نو زرہ آکھ دے زرہ آکھ دے نہیں اے بنانیاں شروع کر دے ویکھو اللہ دا نبی کی مزدوری کردہ بھی ہے حضرت داؤد علیہ السلام نے زرہ بنانیاں ایک زرہ اللہ دے نبی دی اس وقت دے دور دے اندر 5000 دی وک جانی 7000 دی وک جانی ہر روز ایک زرہ بنا دے نے وک جاندی ہے اپنی بیوی دا بھی خرچہ اولاد دا بھی خرچہ
اللہ دے نبی اپنا کاروبار کر کے کر دے شامل محترم اللہ دے نبی حضرت داؤد علیہ السلام جاندے پہلے آپ دے دور زمان دے اندر اتنی حکومت کیتی آپ نے ایک بڑھڑی مائی آٹا سر تے رکھیا ہوا ہے چکی تو پی کے لے جاندی پئی ہے ہوا دا جھولا آیا آٹا اڑ گیا مائی روڑ بہ گئی جڑا مزدور ہوے نا جنہیں مزدوری کیتی ہوے محنت کیتی ہوے تے بھائی اوندا ذرا ایک بھی نقصان ہو جاوے تے پھر چیخاں نکل جاندیاں یہ تو جنہوں درد لگا ہوئے وہی جاندے نے نا میرے پیرے باؤ فرماندے نے درد ملداں دے او یارا دوے دکھ دے ات ڈردا کوئی لا گھیرا کوئی مارم ویتا سے کے اما روندی بیٹھی ہے حضرت سلیمان علیہ السلام دا گزر رولا بچپن دا زمانہ ہے ویکھیا تے کہن لگے نی اماں روندی کیوں ہے نی اماں روندی کیوں ہے کہن لگی بچہ وہ دانے ہے مزدوری کیتی ہے آٹا پیسا سر تے رکھ کے گھرے لئی جاندی اس روٹیاں پکانیاں یا ہوا گلی آٹا سارا اڑا لگئی تا روندی بیٹھیاں آپ نے فرمایا جا خموڑ میرے باپ داؤد علیہ السلام بادشاہ بھی نے تے نبی بھی نے جا انہاں کو انصاف کرا روندی کیوں بیٹھی ہن دے بادشاہاں دی گل نہیں کردا میں ہر گھر دے وچ روندے پئی مخلوق اللہ دی کسے نو احساس تک نہیں ہے گا کہ غریب تے کی پہ گزردی اللہ اللہ قربان جاواں حضرت سلیمان علیہ السلام نے اماں نو بھیجیا جا امائی اللہ دے نبی نے دگنا آٹا دے دیتا فرمایا جا لے جا ڈبل آٹا دے دیتا جا لے جا اما خوش خوش آٹا لے کے واپس پئی ہوندی ہے آپ نے فرمایا حضرت داؤد علیہ السلام نے ہوا لے گئی ہے آ ڈبل آٹا لے جا بلا ہوا بھی کدے واپس لے کے آئیاں تو لے آئے ڈبل لے کے تر جا جدو باہر نکلی ہے اللہ دے نبی حضرت سلیمان نال ملاقات ہو گئی ہے بچپن دا زمانہ ہے کہن لگے نی اماں آٹا مل گئی آئی کہن لگی ڈبل ملیا ہے ڈبل دتا ہے فرمایا اماں میرا سوال نہیں میرا سوال ہے وہ آٹا مل آئی یا کوئی اور مل آئی کہنے لگی وہ تو نہیں ملیا اور ملیا فرمایا نہیں نہیں یہ آٹا واپس لے جا یہ واپس لے جا تے ابا جی دی بارگاہ وچ کہے مینوں تا میرا آٹا ہی چاہیے اور نہیں آئی مائی اما کہنے لگی اے داؤد علیہ السلام مینوں میرا ہی آٹا چاہیے تے داؤد علیہ السلام مسکرا پے تے کہنے لگے اما ہوا اڑا لگی ہے بلا ہن ہوا واپس لے آوے انہیں کہا نہیں نہیں تسی بادشاہ بھی ہو تے نبی بھی ہو مینوں میرا آٹا ہی چاہیے
انہیں آخا اما تو نہیں بول دی ہے تیرے وچ کوئی ہور بولدا ہے تو نہیں بول رہی کسے ہور نے سوال کیتا ہے اکھے پھر تواڈے صاحبزادے سلیمان علیہ السلام نے سوال کیتا ہے بھئی جاؤ ابو جی نو کہو آٹا اوہی مینوں چاہیدا جڑا لے کے آ گئی اکھے اچھا بلاؤ آ گئے صاحبزادے حضرت سلیمان علیہ السلام کھڑے ہو کے عرض کر رہے ہیں ہاتھ بن کے ابا جی دی بارگاہ وچ کہنے لگے ابو جی وہی آٹا لے کے دیو فرمایا پترو ہوا لے گئی ہے کیا تہاڈی حکومت ہوا تے نہیں ہے تہاڈی حکومت ہوا تے نہیں یا تے دسو تہاڈی حکومت ہوا تے نہیں جی ہوا تے حکومت ہے تے پھر بلاؤ ہوا حاضر کرو اللہ دے نبی حضرت داؤد علیہ السلام نے ہوا نو بلایا ہوا کہنے لگی میری کیڑی مرضی ہے میں کیڑی اپنی مرضی نال چلنی چلان والا موکل ہے فرشتہ ہے جدے حکم دیندا ہے ایدو ای چل میں اتے ٹر پونی ایدو حکم دیندا ہے چل میں چل پونی میری کیڑی اللہ دے نبی اپنی مرضی ہے فرمایا موکل نو بلاؤ موکل آ گیا اللہ دے نبی نے پوچھیا اے موکلی تو کیوں مائی دا ہوا نو کم دتا ہوا نے مائی دا آٹا کیوں ڈایا ہے کہنے لگا میری کیڑی مرضی ہے مینوں بھی تے جبریل آکھا ہے جبریل نے مینوں حکم دیتا ہے تے میں اگا ہوا نو حکم دیتا تے ہوا نے آٹا اڈال گئی تے اللہ دے نبی حضرت داؤد علیہ السلام نے حضرت سلیمان علیہ السلام نو دسیا پتر جبریل نے حکم دیتا ہے انہوں نے کہا ابا جی پھر جبریل نو ہے لین حاضر کرو پھر جبریل نو بلاؤ اللہ دے نبی حضرت داؤد علیہ السلام نے جبریل نو بلایا یاد رکھی کسے نبی کو ایک پھری آیا کسے کو دو پھری آیا کسے کو تین پھری آیا کسے کو 5 پھری آیا کسے کو 13 دفعہ آیا 25 دفعہ تو ود کے میں نہیں پڑیا جبریل کسے نبی کو 25 مرتبہ آیا پر جدو تیرے تے میرے آقا دی واری آئی جبریل 25,000 مرتبہ میرے کریم آقا دی بارگاہ وچ میں پوچھا جبریل ایک کری آنا ہے تے مڑ ٹر جانا ہے مڑ دوبارہ آنا گل کی جبریل آندا ہے دل نبی دے نظارے کو رضیدائی نہیں سونا ہو گیا جاگیر چولب دائی نہیں دل نبی دے نظارے کو رضیدائی نہیں سونا ہو گیا جاگیر چولب دائی نہیں جبریل آ گئے جبریل کو حضرت داؤد علیہ السلام نے پوچھا اے جبریل تو موکل نو کیوں حکم دیتا موکل نے ہوا نو حکم دیتا ہوا آٹا اڑا کے لے گئی تو جبریل کیوں حکم دیتا تے جبریل کہندا حضور میری کی اوقات مینوں اسرافیل نے حکم دیتا ہے حضرت داؤد علیہ السلام کہنے لگے پھر اسرافیل نو حاضر کرو اسرافیل بھی آ گیا فرمایا بھئی تو کیوں جبریل نو حکم دیتا کہنے لگا جی مینوں نہ پوچھو تے میرے مگر کھڑوتا اسرائیل مینوں اسرائیل نے حکم دیتا ہے انہوں نے کہا جلدی کر جبریل نو کہا جبریل نے اگا موکل نو کہا موکل نے اگا ہوا نو کہا ہوا نے اگا آٹا اڑا لگئی میری کی اوقات اللہ دے نبی حضرت داؤد علیہ السلام نے اسرائیل نو حاضر کیتا ملک الموت آ گیا فرمایا تینوں کلے حکم دیتا ہے
حکومت میری ہووے بادشاہی میری ہووے غریب مائی ہووے مزدوری کرن والی ہووے آٹا پی کے لے جاندی پئی ہووے ہوا نوں کم دے کے تو ڈا چھڑ آئی تینوں کلے کہا ہے کہن لگا حضور میری کی اوقات ہے مینوں پروردگار نے حکم دتا تو ہن جدوں رب دی گل آئی نا رب دی گل تے حضرت داؤد علیہ السلام نے پتر نو دسیا سلیمان علیہ السلام نو پتر ہے یہ تے رب نے حکم دیتا ہے ہن دس انہاں کہا ابو جی تسی پوچھو نا ذرا سجدہ کر کے او دا فعل حکمت تو خالی تے نہیں ہوندا نا تسی سجدہ کرو تے رب کول پوچھو اللہ دے نبی حضرت داؤد علیہ السلام نے سجدہ کیتا تے رو کے عرض کیتی یا اللہ تیرا کوئی حکم کوئی فعل حکمت تو خالی نہیں فرمایا داؤد رو نہیں ایک کشتی دریا وچ آندی پئی سی کشتی وچ پانی داخل ہون لگا کشتی والے ڈوبن لگ پے انہاں منت منی اگر اللہ بچا لوے حضرت داؤد علیہ السلام نو اللہ دے نبی دی بارگاہ وچ اینا مال دیواں گے بس او آون والے نہیں میں آوانوں اسرائیل نو کہا اسرائیل نے اسرافیل نو کہا اسرافیل نے جبریل نو کہا جبریل نے موکل نو کہا موکل نے ہوا نو کہا ہوا نے آٹا اڑایا کشتی دے سوراخ آٹے نال بند کیتے نہیں اس مائی نو کہہ دیوی جیڑا بھی مال آندا پیا سارا ہی تیرا ہے تے اللہ دے نبی کی بناوندے سن بلا گل مزدوری دی چل رہی سی یار اللہ دے نبی مزدوری کردے نے کس چیز دی آ زرہ بناندے نے لوہے دیاں وردیاں واہ تیرے داؤد تیری شان تو قربان جائیے محنت کرنا انبیاء دی سنت ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک دراوی نے اللہ دے پیارے محبوب نے فرمایا ان ادریس وکان خیاطا وکان لا یغرز عبرتا الا وقال سبحان اللہ وقال سبحان اللہ سبحان اللہ نہیں لنگر دا وادو پیا یار آ تو گل نہیں نا سبحان اللہ نہ آکھو کیوں جی وہ یہ سبحان اللہ آکھو فرش تے مصطفیٰ راضی ہو جاوے عرش تے خدا راضی ہو جاوے اینج سبحان اللہ کہو اللہ دے نبی حضرت ادریس علیہ السلام کی کر دیا درزیاں والا کام کر دیا کیڑا کام کر دیا اج انبیاء دی تانوں محنت تے مزدوری دسدا پیا وا نبی کام کی کر دیا اج کوئی بڑا چودھری ہوے نا تے کہندا میں کام نہیں کرنا ویکھ اللہ دے نبی کی کام کردے نے درزیاں والا کام کردے نے سوئی دے وچ دھاگا پاندے نے جدوں بھی کپڑے نو ٹانکا لاندے نے حضرت عبداللہ بن عباس اس حدیث پاک دے راوی نے فرماندے نے جدوں بھی ٹانکا لاندے نے میرے مصطفیٰ نے دسیا ہر ٹانکے تے پڑھدے نے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ پڑھدے ہر ٹانکے تے ساڈا اگر مستری اٹ پیا لاندا ہے تے وہ بھی آندا یار گانا لاویں کنا وچ لپی تے جے کوئی درزی ہے تے عید دے دے بھی بھاویں نیڑے ہون بھاویں رمضان دا مہینہ ہوے او ڈیک نو چنگا چلا کے رکھدا ہے ہیں اکھے جی نیند نہیں آنی او نعت لال ہے حضور دی ذکر والی کوئی بات لال ہے اللہ دے نبی ذرا توجہ کرنا حدیث مکمل کرن لگا وا جدوں بھی
ٹانکا لا دے کہندے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، فرمایا ٹانکا لا دے لے سبحان اللہ پڑھ دے لے رب نے فرشتے نو بھیجیا تے فرمایا پیارے ادریس جی اللہ، فرمایا جلی تیری تسبیح پہنچی ہے یعنی کسے دی بھی نہیں۔ اس دور دی گل کر رہے ہیں حضرت ادریس علیہ السلام دی، اے ہن تا حضور دے دیوانے ہر محفل وچ سبحان اللہ سبحان اللہ ہیں، جنت وچ درخت بھی پہ لگ دے ہیں، جدو جاؤ نا تے گھر والے پوچھن کی لے کے آئے، آکھی لنگر کھا کے آیا تے پانڈ نیکیاں دی بن کے لے آیا ہیں، سبحان اللہ کہندا رہیا پانڈ نیکیاں دی بن کے لے آیا۔ اللہ دے نبی حضرت ادریس علیہ السلام درزیاں والا کم کر دے لے، جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام کپڑے دی دکان چلا دے، کپڑا ویچ دے لے، حضرت شعیب علیہ السلام کپڑا بن دے لے، حضرت عیسیٰ علیہ السلام دھوبیاں والا کام کر دے لے، کپڑے دھون دے لے، حضرت یحییٰ علیہ السلام جتیاں گڈ دے لے۔ اللہ دے نبی حضرت یحییٰ علیہ السلام کی کر دے جتیاں گڈ دے نے، زکریا علیہ السلام مستریاں والا کام کر دے اٹاں لا دے، ہاں جی جتیاں گڈ دے نے۔ ویکھو اللہ دے نبی، محنت مزدوری کرنا کوئی جرم نہیں، محنت مزدوری کرنا اپنے ملک وچ باہرلے ملک وچ جا کے انبیاء دی سنت ہے، لیکن حلال طریقے نال۔ اللہ فرماتا تو حلال کام کر میں برکتاں پاواں گا، کی بلا برکتاں پاواں گا۔ حضور دے کہ صحابی حضرت عبد الرحمان دی گل سناونی ہے تے اس تو بعد پھر نبی دا تانوں میلاد تھوڑا جہا سناونا ہے۔ حضرت تھکے تے نہیں ہو؟ حضرت عبد الرحمان جدو میرے نبی نے ہجرت کی، صحابہ نے اپنے گھر بھی چھڑ دیتے، کاروبار بھی چھڑ دیتے۔ اور میاں یہ گل کرنی سوکھی ہے، اج اذان آوے تو کوئی دکان نہیں چھڑدا تے صحابہ کاروبار چھڑ دیتے، صحابہ نے اپنے کاروبار چھڑ دیتے، اپنے کارخانے چھڑ دیتے، زمیناں چھڑ دیتیاں، باغ چھڑ دیتے۔ حضرت عبد الرحمان سن مکے دے چودھری، حضرت عبد الرحمان بن عوف رضی اللہ عنہ، ایڈا کاروبار سی، بہت زیادہ کاروبار سی، لیکن جدو یار مدینے وال ٹرا نا انہاں آکھا سی بھی نہیں رہنا، ساڈا مائی نہیں ایتھے تے سانو ایتھے رہن دی کیڑی لوڑ۔ حضرت عبد الرحمان مدینے گئے، میرے نبی نے ایک انصاری تے مہاجر نو بھائی بھائی بنایا، بھائی بھائی بنایا، ایک انصاری نو حضرت عبد الرحمان بن عوف نو بھائی بنا دیتا تے انصاری نے آکھیا او بھائی میرے دو مکان نے، ایک تو لے لے ایک میں لے لینا وا، دو بیویاں نے ایک نو میں طلاق دینا وا، او دے نال تو شادی کر لے۔ اللہ دے محبوب نے مینوں تیرا بھائی بنایا ہے، تو میرا بھائی ہے، زمین وچوں حصہ لے لے۔ عبد الرحمان بن عوف کہن لگے اللہم بارک فی اہلک و مالک، اللہ تیرے گھر وچ بھی برکت پاوے، اللہ تیرے مال وچ بھی برکت پاوے۔ مینوں تیرا مال نہیں چاہیدا، گھر نہیں چاہیدا، بس تو مینوں دس دلونی علی السوق، مینوں دس بازار کیڑے پاسے، بازار کیڑے پاسے؟ انہاں کہے ایتھوں ہی مڑے گا تے اگے بازار ہے۔ حضرت عبد الرحمان بن عوف دی جیب وچ پیسے سن، وہ بازار گئے، انہاں کوئی سودا خرید کے نا پھڑی لا کے بہ گئے منڈی دے وچ۔ انہاں کہا نہ میں تینوں مکان لینا تیرا، نہ میں کچھ، میں تے مزدوری کرنی۔ کنی مزدوری کیتی؟ مزدوری کنی کیتی؟
اینی مزدوری کیتی مزدوری کرتے رہے اللہ نے عزت دیتی ایک ٹائم آیا عرض کیتی حضور اللہ نے مینوں بڑی دولت دیتی ہے میں شادی کر لواں حضور نے فرمایا کر لے بیوی دا حق مار کی دے گا کہن لگے حضور کھجور دی گٹھلی دے برابر سونا میں سونا دیواں گا شادی کر لے حضور نے فرمایا ولیمہ کیتا ہی اگے حضور کو نہیں فرمایا پاویں بکری کر ولیمہ ضرور کر پاویں بکری کر حتیٰ کہ حدیث پاک میں چاہتا ہے بھئی 4 بیویاں سن کنیاں حضرت عبد الرحمن بن عوف دیاں کنیاں بیویاں 4 بیویاں تے جدو حضرت عبد الرحمن بن عوف دا انتقال ہویا نا ہن مال تا وڈیونا ہے نا مال تا تقسیم ہونا ہے کنا مال دیتا بیوی نو ہوندا 8واں حصہ شریعت دی روح 8واں حصہ بیوی نو ہوندا ہے ہن حضرت عبد الرحمن بن عوف نے کنا دیتا 4 بیویاں نو اینا سونا آیا جنہ گاں دا سیر ہوندا ہے بلا وہ جنہ گائے دا سیر نہیں ہوندا گائے دا سیر اینا ایک بیوی نو 8واں حصہ سونے دا آیا اینی محنت کیتی اینی مزدوری کیتی اینا اللہ دے رزق نو اکٹھا کیتا کہ بیوی نو ایک بیوی نو اینا حصہ آیا کہ صحابہ فرماندے آئے ایک اوٹھ مدینے وچ ہوندا تے جودا ملک شام وچ ہوندا اینی تجارت ہے حضرت عبد الرحمن بن عوف یعنی کسی اگے ہاتھ نہیں پھیلانا محنت مزدوری کرنا ہے حضور دے صحابہ دی بھی سنت ہے تے انبیاء دی بھی سنت ہے انبیاء دی بھی سنت ہے تے صحابہ دی سنت ہے ہن پریشان تا نہ ہوئے مزدور کوئی مزدور کردا بیٹھا ہوئے مزدوری انہوں حقارت نال نہ ویکھی انہوں کمی ہے نبی دیاں سنتاں تے عمل کر رہا ہے ایت کریمہ میں پڑھی ہے قرآن پہ ویسے موضوع بہت ہے لیکن انشاءاللہ انہاں نال کفایت کر جاوے گا انشاءاللہ مزدوراں نوں پتہ لگ گیا بھی مزدوری کرنا انبیاء دی سنت ہے اور یہ بچہ مزدوری واسطے جا رہا ہے ساڈی تے دعا ہے اللہ تعالی اس نوں رنگ لاوے اور انج رنگ لاوے کہ اللہ تعالی دے رستے دے وچ ہاں جی او مال حلال دے طریقے نال آوے گھر وچ رونقاں لگ جاون برکتاں لگ جاون اللہ نے قرآن وچ فرمایا یا ایھا النبی اے پیارے نبی غیب دیاں خبراں دینے والے نبی کی بلا چپ کر گیا یار ٹھنڈے ہو گئے غیب دیاں خبراں دین والے اوئے ہیکاری آکھ لو تہاڈی زبان تے بھی آ جائے غیب دیاں خبراں غیب دیاں خبراں سارے آکھو یار سارے غیب دیاں خبراں دینے والے اچھا جن بھی آئے نے نا ترجمہ یہ کر دے آئے نے یا ایھا النبی اے نبی اے نبی اے نبی اے نبی اے نبی جدو واری آئی نا آلہ حضرت دی آلہ حضرت دی واری آئی آلہ حضرت نے آکھیا یار یہ گل تے صحیح نہیں لفظ نبی تے عربی دا لفظ عربی دا لفظ ہے یہ دا ترجمہ اردو وچ کرو نا بھی نبی دا معنی کی اے نہیں کہ انہاں مولویاں نوں عمدہ نہیں عبدالغفور صاحب عمدہ ہاں پر کردے نہیں سن کیوں نہیں کردے آئے کردے اس گلو نہیں آئے جے نبی دا معنی کیتا تو مڑ آلہ حضرت دا عقیدہ سچا ہو جائے گا جیڑا آلہ حضرت نے عقیدہ دیتا ہے وہ سچا ہو جائے گا اس واسطے نبی دا معنی وہ نہیں کرتے سن اے نبی یا ایھا النبی اے نبی اے نبی آلہ حضرت دی واری ہے آپ نے فرمایا نبی دا معنی غیب دیاں خبراں دین والا انج معنی کرو او غیب دیاں خبراں دین والے نبی آلہ حضرت نو کسی نے پوچھا
آن کے انہاں کہ انگریزاں ایک ڈبا بنایا، ڈبا سمجھتے پہ انگریزاں ایک ڈبا بنایا ہے تے او دے بٹن نپ دین تے جڑا سوال کرنا وہ جواب دے دیندا ہے۔ آلہ حضرت نے فرمایا بھئی میرے کو ایک صندوق ہے، بٹن نہ بھی نپو تے جڑا جواب پوچھو اس سے ٹائم دیندا ہے۔ اے او آلہ حضرت دی گل کردا سی۔ انہاں کہا جی انگریزاں ایک آ بنا سی ڈبا، آ کیڑا ڈبا بلا آ جی دنا کیلکولیٹر جی نو حساب کتاب آندے، اے انگریزاں بنایا وڈا سارا، شروع تو وڈا سارا سی۔ اے جدو ڈبل آیا تے انہاں کہا نپ دین تے سوال کردا ہے تو وہ دس دیندا ہے۔ آلہ حضرت نے فرمایا میرے کول ایک صندوق کے بٹن نہ بھی نپو، تسی سوال کرو جواب دیندا۔ انہاں کہا حضور صندوق ہے کیڑا؟ آلہ حضرت عظیم البرکت لے یہ جی کر کے سینے اتے ہاتھ رکھ کے فرمایا آئے صندوق تو سوال کر، تیرے سوال دا ہونے ہی جواب دے گا، بٹن نپن دی لوڑ ہی نہیں پیندی، سوال کر جواب دے گا۔ او آلہ حضرت اج آلہ حضرت تے گل نہیں کرنی، آلہ حضرت دے آقا تے گل کرنی۔ اے غیب دیاں خبراں دینے والے نبی، انا ارسلناکا، بے شک ہم نے آپ کو بھیجا، کی بلا بھیجا۔ اچھا جدو بھی حضور دی واری آئی ہے نا، رب نے فرمایا هو الذی باسا فی الامیین رسولا، میں رسول تواڈے ول مبعوث کیتا ہے، قد جاکم من اللہ نور، تواڈے طرف اللہ دا نور آیا، قد جاکم برہان من ربکم، اللہ دی طرف دلیل آئی۔ جدو بھی حضور دی گل کیتی ہے رب نے بھیجن دی گل کیتی ہے یا مبعوث فرمان دی گل کیتی ہے؟ جدو بھی مخلوق دی گل ہوئی ہے توجہ بھائی، اللہ تعالیٰ قرآن میں فرماتا خلق سبع سماوات طباقا، اللہ فرماتا میں آسمانوں بنایا، خلق الموت والحیات لیبلوکم، میں موت تے زندگی نو خلق کیتا ہے، آسماناں نو خلق کیتا ہے، وما خلقت الجن والانس الا لیعبدون، میں جناں تے انساناں نو اپنی عبادت واسطے خلق کیتا ہے، خلق کیتا ہے۔ زمین دی واری آئی رب نے فرمایا خلق کیتا ہے، آسمان دی واری آئی رب نے فرمایا خلق کیتا ہے، جنہ دی واری آئی اللہ فرماتا وخلق الجن من مارج من نار، اساں نے جنہاں نو اگ دے شولیاں تو پیدا کیتا ہے۔ خلق تے بیست وچ فرق کی ہوندا ہے؟ خلق ہوندا ہے جڑی چیز پہلے نہ ہوئے تے پھر انہوں بنایا جاوے، جڑی نہ ہوئے تے انہوں بنایا جاوے انہوں کہندے نے خلق، تے بھیجا انہوں جاندا ہے جڑا پہلے ہوئے تے مڑ انہوں بھیجا جاوے۔ حضور دی جدو بھی گل آئی ہے نا تیرے تے میرے آقا دی جدو بھی گل آئی ہے رب نے یہ نہیں آکھا میں محبوب نو خلقیا ہے، بلکہ جدو بھی گل آئی ہے فرمایا میں محبوب نو بھیجیا ہے، محبوب نو مبعوث بروایا، فرمایا محبوب ہے تا پہلے تسی لیکن ارسلنا کا بے شک اساں نے محبوب نو تواڈی طرف بھیجیا ہے، محبوب نو بھیجیا ہے، محبوب کردا کیے فرمایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکمہ،
کتاب بھی سکھاندا ہے تے حکمت بھی کی سکھاندا ہے هو الذی باعث فی الامیین رسولا رب فرماندا ہے ان پڑھاں وچ میں اپنا رسول بھیجیا ہے ان پڑھاں وچ رسول بھیجیا ہے تے رسول کردا کی ہے قرآن بھی سکھاندا ہے تے حکمت بھی قرآن پڑھاندا ہے حکمت سکھاندا ہے بس ایندے تے جدوں گل کرنی ہے نا میں قرآن تے حکمت دیاں دو گلاں تانوں دس کے تے مڑ لنگر تواڈے سامنے حاضر کر دے قرآن پڑھاندا تے حکمت تسی بولو قرآن پڑھاندا تے حکمت میں تانوں سمجھانی ہے نا گل بھئی پڑھاندا کیویں تے سکھاندا کیویں بھئی کسے بھی تسی سکول میں چلے جاؤ استاد آکھے گا پڑھ پتر الف انار تے بے بکری اے بی سی اے پڑھان دے پہلے تے جے مسجد میں چلے گئے تے الف با تا ثا تے جے مدرسے چلے گئے تو انہاں کا پڑھ پتر کریمہ ببخشائے برحال ماں کے ہست مزیرے کمندے ہوا اے پڑھان دے نے جنہ بھی کوئی ہوئے پرائمری تو لے کے یونیورسٹی تک جندہ ذہن ٹیٹ ہوندا ہے وہ یاد رکھ لیندا ہے جدا ذہن نہیں ہوندا بھول جاندا ہے پڑھان دے ایویں ہی نے تے میرے مصطفیٰ کیویں بلا پڑھان دے اے حضور دا پڑھانا ہی تے دسن لگا جے سمجھ جاؤ گے تے حضور کیویں پڑھان دے نے حضرت ابو ہریرہ آئے نے آج انہاں دے بنداں دے ذہناں دے وچ فطور نہیں پیا ہویا بھئی نبی دیندا ہی کچھ نہیں اے سمجھان لگا میں حضرت ابو ہریرہ کہن لگے سونیا انی اسمع حدیثا کثیرا سونیا میں تو بہت ساری حدیثاں سننا بھول جانا وا کی بلا سننا وا بول جانا وا سونیا بول جانا وا حدیثاں سنتا بڑیاں وا بول جانا وا حضور نے فرمایا اچھا چلا پھر تینوں میں پڑھاواں آ تینوں میں پڑھاواں اکھے حضور کیویں فرمایا ابو ہریرہ جی آقا فرمایا چادر بچھا ابو ہریرہ نے چادر بچھائی میرے کریم آقا نے انج کر کے ہاتھ کیتے چادر وچ پا دتے پھر ہاتھ کیتے چادر وچ پا دتے پھر ہاتھ کیتے چادر وچ پا دتے میرے نبی نے ابو ہریرہ نو فرمایا ابو ہریرہ جی آقا فرمایا سینے نال لال ابو ہریرہ سینے نال لال ابو ہریرہ فرماندے نے جدوں میں چادر سینے نال لائی قسم مینوں پیدا کرن والے دی نبی پاک دے منہ وچوں جو جو نکلیا ہے ابو ہریرہ نوں یاد جے اور کوئی ہے میں پڑھاون والا بولو تو صحیح یار اور کوئی ہے میں پڑھاون والا بھائی کسے کوئی الف انار پیا پڑھاندا ہی کوئی اے بی سی پیا پڑھاندا ہے حضور نے فرمایا چادر بچھا چادر ہن میں یہ گل تو تانوں نہیں کر سکدا بھائی ہاتھ قانون دے لمے نے کہ سونے دے لمے نے ہاتھ قانون دے لمے نے کہ سونے دے لمے نے ویکھو نا میں بیٹھا نا میں ایک مثال دین لگا اج ہن مینوں بھی جوش آیا کھڑوتا کیونکہ تسی بھی اج سنن دے موڈ وچ بیٹھے نے ہاں جی آ ویکھو نا میری طاقت کنی ہے آ ویکھو میں اینا تک میرا ہاتھ جاندا ہے ایتھوں میں چاہواں تینوں ایدے کر لواں اس تو اگے تے میری طاقت کہانی نا کیوں جی کوئی نہیں نا میرے کریم آقا نے ایک دفعہ سورج گرن لگ گیا تے حضور نے نماز پڑھائی تے نماز دے وچ یہی کرتے حضور نے ہاتھ لما کیتا
ہاتھ لما کیتا تو مڑ پیچھے کر لیا. صحابہ نے جدو نماز پڑھی عرض کی حضور آج تک تسی نماز میں انج کر کے ہاتھ لما کیتا. فرمایا میں نماز پڑھدیا میری نظر چلی گئی جنت وچ. کھڑوتا مسلے تے ہس نظر جنت وچ گئی تے جنت وچ انگوراں دے خوشے سن تے میرا دل کیتا میں توڑ لواں آدھے امتیاں نو دیواں تے پھر میں آکھا بھی یہ طرح دی باقی دنیا تک رہے گا یہ تو انہاں دے کول مکنا کو نہیں. اے جنت دا پھل اے دس ہاتھ قانون دا لمے نے کہ مصطفیٰ دے لمے ہاتھ کتنے چلے گئے میرے مصطفیٰ. این کر کے حضور نے ہاتھ کیتا پھر تھلے دسیا میرا صحابہ اے جڑا ہاتھ ہے نا میرا جنت دے ستا آسماناں تے او مقصد سمجھانا سی جے میں مسلے تے کھڑا ہو کے ہاتھ جنت وچ لے جا سکنا وا تے میں جنت وچ لیٹے ہویا حضور کتھے لیٹے ہوئے نے جنت وچ. میں جنت وچوں بھی ہاتھ لما کر کے بتھنے جے غلام دی جھولی وچ پانا چاہواں تے پا سکنا. اللہ اللہ قربان جاواں. حضرت ابو ہریرہ فرماندے نے نبی پاک نے ایویں خالی ہاتھ جو اٹھائے نے صحابہ دن خالی آئے جوڑی بھی خالی ہاتھ بھی خالی سینے نہ لایا تے کدی بلا ہی نہیں. اچھا اچھا ذرا توجہ کرا جائے یار میں تو اج حکمت حکمت تے پڑھا دیا کہ میں نے حضور اور پڑھ جاؤ تسی بھی پڑھ جاؤ. حضور کیویں پڑھاوندے نے حدیثاں. اللہ اللہ قربان جاواں. حضرت عبداللہ بن عباس بھائی جان ذرا توجہ کریں جی. حضرت عبداللہ بن عباس کو پوچھا گیا علم کیویں لبھیا نبی پاک نے فرمایا جن نے قرآن دا مسئلہ پوچھنا ہوئے عبداللہ بن عباس کو پوچھے حضور کیویں لبھیا. حضرت عبداللہ بن مسعود دے بارے حضور نے بھی فرمایا کیویں لبھیا کہندا کچھ بھی نہیں کردا جدوں مدینے والا مسیح تے ہوندا ہے جُتی لا کے حضور مسجد وچ ٹر جاندے نے میں نبی پاک دیاں جُتیاں نو سیدھا کرنا. علم کیویں لبھا ادب نال کیویں لبھا او بے ادباں دے پلے ککھ نہیں رہنا جی. علم کیویں لبھا ادب نال تے میرے پیرے باہو بھی بولے آپ فرما دے علم پڑھیا اتے ادب سکھیا تے کی لین علم نو پڑھ کے چلے کٹے اتے کچھ نہیں کھٹیا تے کی لین چلیا وڑ کے او جاگ بنا دودھ جم دے لئی باہو بھویں لال ہوول کڑ کڑ کے او جاگ بنا دودھ جم دے لئی باہو بھویں لال ہوول کڑ کڑ کے ادب نہ لبیا حضرت عمر سن دے پیا. ایک دفعہ حضرت عمر دا نام لے لو بندہ بڑا ڈاڈا جی. حضرت عمر فاروق رضی اللہ تعالی وہ سن دے پے حضرت عبداللہ بن مسعود دی گل. حضرت عبداللہ بن مسعود دی گل سن دے پے انہیں آکھا لے بھئی عبداللہ پتہ تو ہون لگ سی نا سویرے چکے تا تو
حضور دیاں جتیاں سویرے چکیاں دا پتہ لگ سی نا کہ حضرت عبداللہ بن مسعود دا قد سی چھوٹا، قد سی چھوٹا تے حضرت عمر بھی کھڑے ہو گئے ایک پاسے تے ایک پاسے حضرت عبداللہ بن مسعود کھڑے ہو گئے تے حضور آمدے پہلے ایک نکر ملی ہوئی ہے حضرت عبداللہ بن مسعود نے، ایک نکر ملی ہوئی حضرت عمر فاروق نے، حضرت عمر آندے میں پہلے چانس عبداللہ بن مسعود آندے میں پہلے چک تے حضرت عبداللہ بن مسعود آندے عمر یہ تو پتہ لگ جا سی نا چکدا کون ہن میرے کریم آقا ہے بس اسی حدیث دا منظر ویکھو میں پیش کرن لگا وا انج حضور آئے نے تے حضور اگے جُتی لا کے تے ٹر جاندے ہیں اج میرے حضور نے انج کر کے پیچھے مڑ کے ویکھا بھئی عمر بھی کھڑوتا ہے تے عبداللہ بن مسعود بھی کھڑوتے ہیں گل کی عاشق دی ادانو سرکار جان دینے کی چاہیے گدانو سرکار جان دینے کی چاہیے گدانو سرکار جان دینے حضرت عبداللہ بن مسعود بھی کھڑے نے عمر پاک بھی کھڑے نے نبی پاک ویلدے پہلے حضرت عبداللہ بن مسعود دوڑے دوڑ کے جا کے جلدی لن نبی پاک دیاں جتیاں نو چا کے سینے نال لا لیا سینے نال لایا میرے کریم آقا نے پیچھے ہٹ کے مسکرا کے ویکھیا مسکرا کے ویکھیا جدو حضور نے ہس کے ویکھیا نا کہ حضرت عمر دی نیکیاں کنیاں جی کیوں جی ہو کاکا حضرت عمر دی نیکیاں کنیاں ہو تہاڈا پلا ہو جاوے وہ ستارہ دے برابر جی حضور نے فرمایا کنیاں نیکیاں ستارہ دے برابر نیکیاں نے کہ حضرت ابو بکر صدیق نو بھی عمر آندے نے عمر کہندے نے صدیق ساریاں نیکیاں لے لے کہ غار والی نیکی دے چ اج حضرت عبداللہ بن مسعود نے جلدی نال جتیاں چا لئیاں حضور دیاں سینے نال جتیاں نو لایا نا جدو حضور دیاں جتیاں نو سینے نال لایا تے حضور نے مسکرا کے ویکھیا نا غلاماں ول تے حضرت عمر آندے نے عبداللہ بن مسعود اخے جی کہن لگے یار انج کر پتہ ہی میریاں نیکیاں کنیاں اخے عمر میں تیریاں نیکیاں بھی جاننا وا تینوں بھی جاننا وا تیرا بڑا مقام ہے فرمایا مہربانی کر جڑا نبی پاک نے تینوں ایک ویری مسکرا کے ویکھیا ہے اے مسکراہٹ والی نیکی مینوں دے جا ستارہ والیاں ساریاں نیکیاں تو لے اے نیکی مینوں دے جا ستارہ والیاں نیکیاں اے بھائی آندے نے مینوں علم لبا ہے حضور دیاں جتیاں سینے نال لاندا کیویں لبا اوے ادب نال لبنی جے ہر شے کچھ بھی نہیں لبنا جے ادب نہیں ادب نہیں تے کچھ بھی نہیں تے ہن کی حکم ہے جی ہن پر قربان زمانہ اس تو اگے ایک گل تو بڑی پیاری ہے تے جے اگر آکھو تے ذوق پیدا کر دیاں جُتی دے اوتے گل ہے سرکار دی جُتی تے گل ہے سرکار دی جُتی اچھا جدو حضور چلدے ہیں نا امام زرقانی رحمت اللہ تعالی لکھ دے تسی توجہ کریا جے امام زرقانی لکھ دے جدو حضور چلدے ہیں تے حضور دیاں نالین شریف جڑے سن پتھراں دے وچ لگ جاندے ہیں پتھراں دے وچ لگ جاندے ہیں تاریخ ہندوستان ایک کتاب ہے ہندوستان دی تاریخ او دے وچ ایک بادشاہ گزرا ہے
فیروز شاہ کی نام سی بادشاہ دا؟ فیروز شاہ. وہ ایڈا خوش نصیب بادشاہ اندر کولو ایک پتھر آ جس پتھر وچ میرے نبی دے قدم لگے ہوئے سن جہدے وچ میرے نبی پاک دے قدم لگے ہوئے سن. تے کردہ کیا کردہ یہ سی کہ ہر روز سینے تے رکھدا تے درود حضور دی ذات تے پڑھدا تے پانی پاندا اونا قدماں والی جگہ دے وچ تے ہوٹھاں نال لا لے. پیر وارث شاہ بھی فرماندے نے پیالہ بن جانا یار دے ہوٹھاں نال لگ جا. آپ فرماندے نے مٹی بن کمیار دے وس پئیے پیالے والڑا بھیسی وٹا لئیے قسمت لالی جے پک کے توڑ چڑے مزہ یار دے لباں دا پا لئیے. ہوٹ رکھدا ہے اپنے تے پانی پی لیندا ہے دسدا لئی کسے نوں. ایک دل فیروز شاہ نوں ملانوں دا مسیر آ گیا. فتح شاہ تے پوچھدا ہے فیروز شاہ کتھے؟ انہاں نے آکھیا کمرے وچ گیا. فیروز شاہ نے جلدی نال پتھر لکایا پتہ نہ لگ جائے جلدی نہ. انہیں آکھا مسیر کی پیا لکاندا ہی دس. انہیں آکھا یار بس تو رہن دے. انہیں آکھا نہیں نہیں آج تا میں ویکھنا ہی ویکھنا کی پیا لکاندا ہی. انہیں جدو کپڑا انج کر کے ہٹایا نا تو انہیں ویکھیا تو اتے حضور دے قدم شریف لگے ہو سن. قدم لگے حضور دے. انہیں آکھیا فیروز شاہ اے قدم کندے نے؟ انہیں آکھا تینوں نہیں پتا پتھراں دے وچ قدم اللہ دے نبیاں دے لگدے نے. انہیں آکھیا مینوں پتہ لگ گیا اے آخر زمان نبی دے قدم لے تیرے تے میرے آقا دے قدم لے. تے چم کے اکھی نال لایا پانی پیتا تے کہن لگا فیروز شاہ اللہ نے تینوں حکومت بھی دیتی ہے بادشاہی بھی دیتی ہے اللہ نے تینوں فوجاں بھی دتیاں نہیں اللہ نے بڑا کچھ دیتا ہی. مہربانی کر اے پتھر مینوں دے دے جس پتھر تے نبی پاک دے قدم لگے اے مینوں دے دے. انہیں آکھا تینوں نہیں پتا میں جان تو زیادہ عزیز رکھنا وا بادشاہیاں تے حکومتاں دے سکنا وا اے نہیں دے سکنا. فیروز شاہ دے کولوں فتح شاہ منگدا رہیا ایک دل آک کے تے فیروز شاہ کہنے لگا فتح شاہ آج میں فیصلہ کر لیا اکھے کی کیتا اکھے فیصلہ کیتا ہے جیڑا آپاں وچوں دوناں وچوں پہلے دنیا تو ٹر گیا اوے پتھر حضور دے قدماں والا سیلے تے رکھ کے قبر وچ جاوے گا. جیڑا پہلے ٹر گیا سینے دے تے رکھ کے قدم ٹر جائے. انہیں آکھیا اچھا یہ گل ہے. انہیں آکھا پھر فیروز شاہ تینوں سلام ہووی اج رہن دے کل پتہ لگ جاسی جاندا کون ہے دنیا تے. انہیں آکھا مسیر انج نہ کر یار بندے نو مرنا نہیں چاہیے اور موت منگنی بڑی اوکھی جے منگنی موت بڑی اوکھی. اللہ اللہ قربان جائیے. فتح شاہ کہنے لگا
انہیں کہا بس آج رہن دے کل پتہ لگ جائے گا کیونکہ کوئی کوثر دا پانی او جندلا مڈلی دے لاوے ایویں تے جاری او جندلا مڈلی دے لاوے ایویں تے جاری فیروز شاہ نو فتح شاہ کہن لگا آج نہیں کل گھوڑا دوڑایا پانی پت دے اندر ایک بزرگ لے بابا جی جلال الدین بڑے جلال والے بزرگ سن تے جنوں ویکھ لیندے آ جلال نالوں وہ راندا نہیں ہے ہنے فتح شاہ نے گھوڑا دوڑایا جلدی نال آیا آ کے مریداں کول پوچھیا درویشاں کول پوچھیا بابے ہوری کتے انہاں آکھا بابے ہوری تے کمرے وچ استغراق دے عالم وچ نے او نہ جاوی جندے تے نظر پے جاوے او راندا ہی کوئی نہیں انہاں آکھا اسی کیڑے رہن واسطے آئے اسی وی تے دین واسطے آئے جا اسی تے وچ جان دین اسی جان دین واسطے آئے کیونکہ عشق تے آگی او دونوں یک برابر پر عشق دا سیک چنگیرا اے اگ بڑے ساڑے کٹھ تے کانے پر عشق ساڑے تنی میرا اے اگ بلے تے بجھاوے پانی اے دسو عشق دا دارو کیڑا اے بلے شاہ اوتھے کچھ نہیں سجدا جتھے عشق لالیا ڈیرا بلے شاہ اوتھے کچھ نہیں سجدا جتھے عشق لالیا ڈیرا بابے نے دروازہ کھولیا اندر گیا بابے نے مسکرا کے ویکھیا انہیں آکھا میں تو جان دے آیا سو تے بابے نے مسکرا کے ویکھیا جدو مسکرا کے ویکھا نا انہیں آکھا اسی جمال والی نظر پائی ہے جلال والی نہیں پائی جے جلال والی پا دے تو تو ایتھے لوار سہی جاویں آ اور جس کم مگر جان دیون آیا وہ تو مڑ اوتھے سی اور چل دلی گھوڑا دڑا دلی وچ جاویں گا اوے غسل کر لویں چنگے کپڑے پا لویں خوشبوواں لا لویں منجی تے پے جاویں قبلہ وال منہ کر لویں مدینے وال منہ کر کے درود پڑھنا تیرا کم ہے جان کڈنی ملک الموت دا کم بھائی جانا تو ہے نا تے جانا ہر ایک نہیں ہر کا چاول بس کرنے اے ٹھنڈا ہی کھاون والا نا بھائی تسی کھاؤ گرم تسی کھاؤ لو جی ہن بندے آنے ہیں اللہ اللہ قربان جاواں فیروز شاہ فتح شاہ آیا غسل کیتا کپڑے پائے خوشبو لائی قبلہ وال منہ کیتا درود پڑھیا ملک الموت آ گیا جان چلی گئی بندے گھال دیتے فرما جا فیروز شاہ نو آکھی وعدہ پورا کرے اسی جان دیندے پے ہیں وعدہ پورا کرے ماتا موڑ پتھر رکھی کھلوتا ہوئے جان دے دیتی جانا تے ہر ایک نہیں
فیروز شاہ نے اپنے ہاتھوں نال غسل دیتا، فتح شاہ نو کفن پنایا، کندا دیتا جنازے نو، جنازہ پڑھا کے قبر وچ آ گیا منظر قبر والا۔ قبر وچ جدو آئے تے سلیٹاں رکھیاں گئیاں، آخری رکھن لگے تے لوگاں نو آندے او کپڑا پڑھاؤ نا۔ لوگاں نے پڑھایا، کپڑے کھولے اتوں، پتھر دی لوگاں نو زیارت کرائی، فرمایا لوگو آئے پتھر جے جے وچ نبی پاک دے قدم لگے ہوئے سن، حضور دے قدم لگے ہوئے سن، ایندی میں زیارت کردا سی، اینو رکھ کے فیصلے کردا سی۔ اے لے رو کے فیروز شاہ نے پتھر فتح شاہ دے سینے تے رکھیا، قبر بند کر، قبر بند کر دیتی۔ راتی گھر آیا، اگے سینے تے پتھر رکھ کے سوندا سی، اج پتھر لئی سی کلائی سی تے مدینے وال منہ کر کے روندا کہندا وی چھوڑے دے مسجد میرے جلا یا رسول اللہ، کرام تیریاں دل رات گلا یا رسول اللہ۔ ہوائے اڑنی لے جاوی مدینے اتھرو میرے، روندا بیٹھا ہوا نو ملتا کردا، ہوائے اڑنی لے جاوی اتھرو میرے، آکھی سونے نہور کی میں گلا یا رسول اللہ، تسی والفجر تے پہا، تسی یاسین تے حامی، تسی والفجر تے پہا، تسی یاسین تے حامی، میں کیڑا نام لے لے کے پکاراں یا رسول اللہ۔ بس میاں کی ہویا، اکھ لگ گئی ہے، حسنین دا نانا آ گیا، بس حسنین دا نانا آیا، جفی لائی حضور نے، فرمایا کیوں رونا ہے؟ حضور بڑی مہربانی آ گئے ہو، مینوں پتھر تو بغیر نیند ہی نہیں ہوندی سی۔ فرمایا اے فیروز شاہ جی آقا، فرمایا پریشان نہ ہو، جدو ساڈی یاد آوے بس مدینے وال منہ کرنا تیرا کام ہے، پھر دلی وچ آنا میرا کام، دلی وچ آنا میرا کام ہے۔ میاں سرکار دے دیوانے ہو، اے صحابہ دے نے علم لبھیا ہے، حضور دے قدماں نو سینے نال لایا ہے، حضور دے قدماں نو سینے نال لایا ہے، تے جانا سب نہیں ہے، تے جس دن میں دنیا تو جاواں تے کی کرنا ہے تسی؟ کیوں جی؟ غسل دے کے کفن دے کے جدو مینوں ودا کرنا، غسل دے کے کفن دے کے جدو مینوں ودا کرنا، کفن تے کلمہ لکھ دینا، قبر جانے نبی جانے، سناخاں محمد دا، حشر جانے نبی جانے، سناخاں محمد دا، حشر جانے نبی جانے، ایک میں ہی نہیں ان پر
قربان زمانہ وہ ایویں قربان ہوندے جے جویں ویکھا جے ایک پتھر لئی جان دے اتنے حضور دے قدم لگے ویکھا نہیں جانا مڑ بھی پہ دے دے پھر مل کے پڑھ لو ایک نہیں ان پر قربان زمانہ جو رب دو عالم کا محبوب یگانا ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن ہے نسل کریموں کی لجپال گرانا ہے نسل کریموں کی لجپال گرانا ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ محروم کرم اس کو رکھیو نا ذرا نصیب محروم کرم اس کو رکھیو نا ذرا نصیب ہے نسل کریموں کی لجپال گرانا ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے اللہ دی بارگاہ وچ دعا ہے اللہ مالک توفیق عطا فرمائے حضور دی محبت نصیب فرمائے کملی والے دا عشق نصیب فرمائے